کہ ملک تے کوئی مستور مرے تے ایویں آہدے ہن شرفائے روون والے سب تو پہلے دتی ویندی ہے اوندے پیکیا کو میرا ساتھ دے بسم اللہ بسم اللہ سب تو پہلے دتی ویندی ہے اوندے پیکیا آباد رہا سار چوم کے شام دی ملکہ دا تے کھڑا دئی سوگ دا شاہ تیری موت دی کت اطلاع دیواں تیرے پیکے نہیں ہے کہ صدقے بسم اللہ بسم اللہ تیری موت دی کت اطلاع دیواں تیرے پیکے سیاست اگلا بند بھی پڑھ دو خیر بھائی تیری دھیاں تے پردے سلامت ہوئے شام دے جنگل یہ گل تو سجاد کی تھی ہن میرے اتے کرو سوال کہ کربلا کیڑی حالت ہے کربلا دے وچ سیدزادہ قبر ہل گئی ہے حسین بادشاہ اپنی قبر چھوڑیے ہمیں صدقے تھی پہنگا پتر تا حسین بادشاہ دے کٹھے دفن ہے نا جناب علی اصغر تے جناب علی اکبر سب تو پہلی گل میرے امام پتر دے نال کیتی ہے علی اکبر کو آکھا نے اٹھی چھوڑ مزار ہن شام جلو تے میرے نانے دی تصویریں او ماں مر گئی ہے شام دے باروں لیلا دا بدر کھڑا شام دے باروں حق لانے نہیں تے تیرا ویر غریب اسیر ہون کوئی نے سمیات چواون والا کھڑا رون دئی رات دے آباد میں خیر بھائی مرشدزادہ سد جو مارے کربلا علی آگئن مدینے علی آگئن کہیں پوس آواز ہے میری دھی میں کو سنجان میں تیرا نانا محمد ہاں میں تیرا بھرا حسین ہاں میرے اتے کرو سوال کہے نال بولیے یا کوئی نہ بڑے بے چینی نال اتھائی کفن دے وچو بی بی کئی پاس نگاہ کیتی ہے شاید کہیں کو گلیں دیئے حسین دی آواز ہے یہ کہیں کو دے دیئے انہیں سجادی قریب آ گئے ہیں میری حسین رو کے پیا دیئے او کیوں نہیں آیا سن موت میری تے ماں مول بنین دلالے ہو کیا فخر کی تس یاراں جران دے پردے سن میں بابا تو ہویا کیا ہے آواز آیا میں آ گیا تے خاتون دی بھی لجپالے تیرا میاں تمیاب چوا حاجے بازو ہوندے صدقے تیرا میاں تمیاب چوا حاجے بازو ہوندے ڈھیر رو بیٹھے ایک وین ہور بھی پڑھ دو بھائی جان اتھائی حالت سجاد رہتے پہ آئین دو چھوٹے چھوٹے بچے آئین لیکن میاں تو کئی قدم پر کھڑ گئے میرے امام فرمائے روک کیوں گئے ہو ہاتھ جوڑ کے پیادن اساں ریت ہائیں علی اکبر دی
تے اے اجڑے ملک دا شاہ ہو سکھ مامی آن کے دسے آئے تھوڑی ماں دے چھے سجن سارے آگئے ایک مرثیہ پہ پڑھ دے علی شہنشاہ پہنچن علی بادشاہ پہنچن دھی دے سامنے پہنچن آ کے دھی دا متھا چما ہی نے کفن دے بند کھول گئے میرے شہنشاہ ڈٹھی دھی دی حالت تے ایک سوال کیتا ہی نے تیرے غازی ویر دی زندگی تیرا فلک نے ویکھے آسایا وچ تیرا فلک نے ویکھے نہیں میں سکدا ٹرے دنیا تے تے میرے لالی علایا نہیں میں دنیا نالے علایا نہیں کیویں بولی ہے نال شرابی صدقے صدقے کیویں بولی ہے نال میرا دل چاہتا جو تھا کچھ جوابی بہن بھی سنواواں رونیے میری سین تے جواب دیتا ہے جدا بولی ہے رب جانے کیوں نہیں موت آئی مرشد اگلی شطر سمجھا رب جانے کیوں نہیں موت آئی سارے زخمی ان مستورا اتو پتھرا دی برسات آئی سا بھائی جان مارا لکھا برسات آئی میرا بہن کے سان تھے اے بابا میرا بابا میں کو ویر کیتے پر چاوے ماتم حسین